واسطے دعا منگن لگا سارے مل کے میرے نال دعا وچ رل جاؤ زندگی دا مزہ آوے مدینے دے تاجدار صدیق اکبر نو اپنے کول قرآن والے اسی غلام جناب صدیق اکبر دے وسیلے نال دعا کرنے گناہگار دی میت نو لے جانا مدینے ول بخشش لئی رکھ دینا سرکار دے بوئے تے بخشش لئی بخشش لئی یہ اپنے واسطے میں کہنی ہوں بخشش لئی رکھ دینا سرکار گھر ظلم جد کوئی اپنیاں جانا دے رب آکھے لوجد اللہ توابا رحیما رب آکھے میں بخشاں گا آؤ یار دے روئے دے رب آکھے کھلو میں دیکھے دیکھیں السلام علیکہ یا رسول اللہ هذا ابو بکر الصدیق